اب میں بلا تخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں محبوب عوام، خطیب ہر دل عزیز، واعظ خوش الحال حضرت مولانا قاری انعام الرحمن محمدی صاحب آف گجرانوالا کہ وہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون قال النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند الصدمة کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غم خار ہووے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، تے جتھے پیار دے بدلے پیار ہووے، او چھڑ محمدی اونا وطنانو جتھے بندہ بندہ بیکار ہووے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک دے اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل یاد رکھنا، مسجد ریاض الجنہ اندر آن والے ہر ایک نے مرنا ضرور حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی ابتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور، او ذات جن توانو تے منو انسان بنایا، انسان بنان تو بعد اللہ پاک نے مسلمان بنایا ہے، مسلمان بنان تو بعد نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک نے امت دے بچوں پیدا فرمایا ہے، جڑا نبی بھی آلہ ہے اور او دی امت نو بھی اللہ پاک نے آلہ تے افضل بنا دیتا ہے۔ حضرات قرآن پاک اندر اللہ پاک نے ایک عنوان ایسا بیان فرمایا سا اپنے بندے نو انسان حضرت جد الانبیاء آدم علیہ السلام نو اللہ پیدا کر لگے نے، سارے فرشتے
جنات سارے سامنے آ کے کہنے لگے وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ۔ فرمایا اللہ انسان نہ بنانا، اے دنیا تے فساد کرے گا، دنگا کرے گا اور لوگاں دا خون بہائے گا۔ اگر تسا انسان اس وجہ تو بنانا ہے کہ میری حمدہ سناما بیان کیتیاں جان تے اسی بہت زیادہ کرنے آ۔ فرمایا قال انی اعلم ما لا تعلمون، اے میرے فرشتیوں جو میں رب جاننا میں تسی جان سکدے نہیں۔ اللہ پاک نے پھر انسان نو خوبصورت بنایا۔ اے تسی چہرے ویندے پیو ماشاءاللہ، پیارے چہرے، خوبصورت چہرے، لباس قد کاٹ اللہ پاک دی رحمت۔ اور اللہ پاک نے انسان نو بنایا، اور میں بہت کتب دے اندر پڑھے ہے، ایک بہت بڑے عالم دینوں نے لکھے ہے اللہ پاک نے 13,000 مخلوق پیدا فرمائی ہے، اور ایک کتاب دے اندر 70,000 اللہ نے دنیا تے مخلوقہ پیدا کیتیاں نے، کسے نو بنان لگیاں اللہ نے قسمہ نہیں اٹھائیاں، انسان واحد جنہوں بنان لگے اللہ پاک فرماندے نے والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ فرمایا منو قسم ہے میں انسان نو خوبصورت بنایا ہے۔ اللہ پاک نے انسان بنان تو بعد دو چیزاں انسان دے نال جوڑ دیتیاں نے، اٹیچ کر دیتیاں نے۔ او چیزاں کیڑیاں نے؟ ایک دا نام غم ہے، ایک دا نام خوشی ہے، ایک دا نام تندرستی ہے، ایک دا نام بیماری ہے، ایک دا نام غریبی ہے، ایک دا نام امیری ہے۔ فرمایا سا دو چیزاں خوشی تے غم نو جوڑے اس وجہ تو کہ میرا بندہ خوشی دے ویلے کنوں سجدہ کردہ تے غم دے ویلے کدے سامنے جا کے چولی پھیلاندہ۔ اے دو چیزاں اللہ نے انسان دے نال جوڑیاں نے۔ جڑا انسان ہوئے گا نا، انسان حیوان نہیں، جڑا انسان ہوئے گا درندہ نہیں، جڑا انسان ہوئے گا وہ مر جائے گا، غیر اللہ نو سجدہ کرے گا نہیں کرے گا۔ وہ چھوٹی جی سری والے پرندے نو پتہ ہے کہ مالک الملک اللہ لا الہ الا هو الحی القیوم، ذات صرف رب دیئے۔ حضرات نبی علیہ السلام نے فرمایا اللہ انسان بنا کے اللہ فخر محسوس کر رہے نے میں اپنا بندہ بنایا۔ اے انسان اللہ نے اس وجہ تو بنائے سب دی مخالفت دے اندر۔ پھر اللہ پاک نے انہا چیزاں دا ذکر قرآن دے دوجے پارے دے اندر کیتا ہے۔ اور ریاض الجنہ مسجد اندر آن والے ہو تو اڈے اندر ایک بندہ بھی ایسا نہیں موجود جڑا کبھی حضرت جی میں اپنی ساری زندگی 30 سال 40 سال 60 سال میرے بزرگان دی عمر ہو گئی ہے، کوئی یہ نہیں کہہ سکتا کہ میں اپنی پوری زندگی اندر خوشیاں ویکھیاں نے کدی غم نہیں آیا۔ تے کوئی ایسا بندہ نہیں جڑا کبھی غم میں غم آئے نے اسا خوشیاں نہیں ویکھیاں۔ خوشی تے غمی اللہ نے بندے دی زندگی دا حصہ بنائیے۔ فرمایا جڑا بندہ غم زدہ ہو کے پریشانیاں دے اندر اے کلمہ پڑھ لیندہ ہے، اے وظیفہ پڑھ دے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ میرے کل مکان نہیں میں تیرے تے راضیاں، اللہ دکان نہیں میں تیرے تے راضیاں، اللہ اولاد نہیں میں تیرے تے راضیاں، اللہ سون واسطے جگہ نہیں بادشاہ میں پھر بھی راضیاں، اللہ ایک ٹائم کھانا نہیں ملدا، اللہ میں تیرے تے راضیاں، اللہ میرے کل گنڈیاں مکان بنگلے کوٹھیاں پیرا تھلے پان جوگی جتی نہیں، اللہ میں پھر بھی تیرے تے راضیاں۔ جیڑا بندہ یہ پڑھ لیندہ ہے نبی علیہ السلام نے فرمایا
او دا رزق اگر زمین دیاں ستاں تیواں دے اندر بھی ہووے میرا بادشاہ عطا فرما دیندا ہے تے جڑا خوشی دے اندر پڑھدا الحمدللہ میرا کوئی کمال نہیں جے اے تے میرے بادشاہ دیاں رحمتاں نے اللہ دی قسم اسی لگے پھرنے ہاں جتنے ساڈے گناہ نے کاش اللہ پاک نے اے رحمت کیتی ہے انساناں تے اگر ساڈے گناہ ساڈے چہریاں تے لکھے جاون تے کوئی کسے نو اپنا چہرہ نہ دکھاوے اے رب دیاں رحمتاں جس بادشاہ نے سانو مسلمان بنا کے اللہ پاک نے اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائیے اللہ میرے بزرگاں دا میرے ساتھیاں دا بیٹھنا قبول فرمائے قرآن پاک سننا دوسرا پار ہے سورت دا نام سورت البقرہ تے اللہ نے بڑی محبت دے نال انہاں دو چیزاں دا ذکر فرمایا ہے اللہ کے دعا ہے اللہ سانو صحیح صحیح بیان کرم دی توفیق عطا فرمائے سننا درا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا اے مسلمانوں اے رب دا قرآن بھی سچائے اللہ رحمان بھی سچائے اور جس پیغمبر دے سینے تے آیا اور رحمت للعالمین بھی سچے نے میرے ابیرہ میرے پیغمبر دا میں تو انہوں نہیں کہنا سبحان اللہ کہو لیکن میں بس اینا کہنا جتھے میرے کملی والے نبی دا نام آ جاوے زبان چوپ نہیں رہنی چاہی دی فیصلہ بات دے مسلمانوں ہر بندہ ہی غمہ دے اندر ہر بندہ پریشانیاں دے اندر حضرات غمہ دا سب نالوں بہتر حال پریشانیاں دا حال ایوے کہ مصطفیٰ دی ذات درود پڑھیا جاوے جڑا درود پڑھ لیندہ رے اللہ پریشانیاں نو غماں نو آسانیاں دے اندر بدل دیندہ رے پرو درود حضور اتے تے اللہ سائیں خود فرما دیتا میں بھی پڑھا فرشتے بھی پڑھ دے اللہ قرآن دے وچ سنا دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا اسے وجہ تو رب نے نماز اندر پا دیتا ان ذرا مسجد دا حال گون جاوے حضرت خالد محمدی صاحب دی ایسے خوبصورت چھوٹی جی مسجد دے اندر توسی نہیں بیٹھے آسمانہ دے فرشتے بھی آئے نے ذرا محبت نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا ہن جڑا مومن ہوئے گا وہ قرآن سن کے لہلہا جائے گا ترجمہ سنے آپ تے بڑی محبت نال فرمایا والا نبلو ونکم بشیء من الخوف اللہ فرما دینے میں اپنے بندے نو ضرور ازماما کا زندگی دے اندر آج بندے کئی دن حضرت جی بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں بڑے بڑے حالات تنگ آئے نے تنگ دستیاں حضرات میں تے وکھیا جے کئی بندے ہوٹلاں دے اوپر کھانا ضائع کر کے آ جاندے نے تے ایڈے ایڈے یتیم بچیاں نو محروڑیاں تو کھانا چک چک کے کھاندیاں وکھیا جے اے تے میرے رب دیاں تقسیماں نے اے تے میرے رب دے فیصلے نے اور روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی اے کانڈ والا کے نس جاندے نے رشتے دار قریبی اے دعا کریا کر اللہ نے جڑیاں نعمتاں دتیاں نے انہاں تے زوال
کمال نہ آوے اے بڑے بڑے چہرے پھیر جاندے جے اج زندگی اندر پیسہ جیب دے اندر ہر بندہ کہے گا تیرے نال میں جیواں گا تیرے نال ہی مراں گا اے پیسے مک گئے اللہ دی طرفوں ازمائش آئی نہیں تے سارے اپنا چہرہ پھیر لیندے جے اے سارے اپنے رنگ دکھا دیندے جے اے جڑے آندے سی مراں گے نال تیرے آج او نامی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی دن راتی دید نو پنچھی اڑ گے مار اڈاریاں نے میرے ابیرہ میں بکھیا جی اپنی اکھاں نال او میرا رحمان چاہوے او بادشاہانو فقیر بنا دیندا رے او میرا اللہ چاہوے او فقیرانو بادشاہیاں عطا کر دیندا رے اے رب نے غریب رکھیا پریشان نہ ہویا کر اے میرا رحمان جدوں چاہوے وقت بدل دیوے اور جدوں چاہوے حالات بدل دیوے اور جدوں چاہوے پریشانیاں ختم کر دیوے اللہ سی پریشان بادشاہ ایتھے جننے پریشان بیٹھے نے اللہ میرے نوجوانہ مسلمانہ دیاں پریشانیاں دور کر دے ایتھے رب دے فیصلے ہویا کر دینے ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک او کلا باج شریکوں اے ہے او سلطان امردہ اے بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے بیرانا آج زانتے مسکینہ تائیں اور دے دے تخت سہانا پریشان نہیں ہونا میرا رحمان ایک دن وقت ضرور بدلے گا اے غریبہ پریشان نہ ہو میں آج لچاری تے بیماری دے اندر میرا بادشاہ شفا مامی دیوے گا اے تیاں پارا سنیا دے فرمایا انما العسری یسران انما العسری یسران فرمایا تانگ دستیاں آئیاں دے ایک دن آئے گا میں تواڈیاں پریشانیاں دور کر دے مانگا ایک دن آئے گا میں تواڈے غم ختم کر دے مانگا تے میرا رحمان کدے بھی کسے تے اینا بوجھ نہیں جے پاندا جنہ بندہ برداشت نہ کر سکے او تے ہزاراں ماما نالوں زیادہ اپنے بندے نو پیار کر دارے رات دا ویلا ہوندا وینا آسمان نے دنیا تے آکے اللہ آوازاں دین دین میرے بندیا بڑے گناہ کر لینے اٹھ میرے سامنے آ جا میرے بندیا دکھاں اندر زندگی گزار لیا آہون ویلائی میرے کولو مانگنا اے ماں اینا پیار بچے نال نہیں کر دی جنا پیار آسمان دا رب اپنے بندے نال کر داوے ایم پی اے دے سامنے جا کے رونا میں ایم این اے نو اپنے غم سنانا میں ایسا چو دے سامنے کدی کسے وڈیاں دے سامنے رونا رب دا واسطہ کدی میرے بادشاہ دے سامنے میں رویا کر جنہیں ماں دے پیٹ اندر تیرے کھانے دا انتظام کیتا جنہیں ماں دے پیٹ اندر تیریاں روزیاں دا انتظام کیتا وے جنہیں تینوں چلن واسطے پیر عطا فرمائے نے جنہیں چلن واسطے ہاتھ کھان واسطے عطا فرمائے نے جنہیں تینوں سونا بنایا اس بادشاہ دے در تے کیوں نہیں ہوندہ میرا رحمان کہندہ وے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں اے کوئی عزت منگن والا اے کوئی رزق منگن والا اے میرا کھلا جے دروازہ
فرمادا تیرے آن اندر دیر میرے بادشاہ دے عطا کرن اندر دیر نہیں جے ہو سکتی حضرات گل لمبی ہو گئی سنیا دے دارا اللہ فرماندے نے من الخوف والجوع ونقص من الاموال فرمایا میں کدی رزق دے کے ازمانا وا کدی میں اپنے بندے نو بھوکیاں رکھ کے ازمانا وا تے جیڑا میرا بندہ ہوندا وے او میرے رضا تے راضی رہندا وے مینوں یاد آیا بڑی محبت نال سنیا دے کفل نام دا بندہ اپنے دربار دے اندر سیٹ تے بیٹھا ہویا وے میری عادت نہیں جے میں گفتگو او کرنا وا جڑی میں دل تے تواڈے لکھ سکاں میں اپنی تقریر نو چار چن نہیں جے لانا چاہندا میرے نوجوانوں میرے بھال ویکھیا تے دارا انج کفل اپنے دربار اندر بیٹھا وے اے دی ایک رشتہ دار او دا خامد دنیا تو ٹر گیا وے تے او دے چھوٹے چھوٹے معصوم بچے راتاں نو اٹھ کے کہندے نے اماں سانو کھانا دے دے کئی دناں دا اسا کھانا نہیں کھادا او یارو حالات ماڑے آون سب نالو پہلا بندہ اپنے رشتہ داراں نو پوچھدا دے اے کفل دے دربار اندر آئیے تے آ کے آندی اے کفل تو ساڈا رشتہ دار ہے اللہ پاک والوں غریبیاں آ گئیاں میرا خامند زندہ سی تے میں عیش و آرام دی زندگی گزارنی سا اے دعا کریا کر اللہ کسے بہن دے سر تو جوانیاں اندر خامند دا سایہ نہ اٹھ جاوے میں بڑیاں عورتاں نو ویکھیا کوئی تامن کر دے تے عزتاں تے اکھ رکھ دارے کوئی چاند پیسے دے وے اس نوجوان عورت دیاں مجبوریاں دا فائدہ چکیا جاندا اے ساڈے معاشرے دے اندر اے سامنے کھڑی آندی ہے کفل تھوڑا جہا کھانا دے دے تے میرے بچے کئی سن دناں دے بھوکے سوندے نے تے آندا ٹھیک ہے رات گزار لے تے میں تینوں پیسے دے دیواں گا تے اے عورت کمن لگ جاندی ہے اے روئی جاندی ہے یارو پتہ جینا خاندانی عورت ہووے او اپنے ماں باپ دی عزت نو خراب نہیں جے ہون دیندی او مر جاندی ہے لیکن اپنی پیسیاں دے عوض اندر اپنی عزت دا سودا نہیں جے کر دی تے اے کفل نے آکھے آوے تے تھڑ تھڑ کم آندی نا کفل اللہ پاک دیاں حداں نہیں توڑی دیاں ولا تقربوا الزنا جڑا زنا کر داوے اللہ او دے تو چہرہ پھیر لیندا وے کفل میں واپس جا رہی ہوں بیٹھا رہ نیچے نہ آویں اے جلدی نہ نکلی رات دا ویلا تے اپنے بچیاں دی بھوک وال ویندی ہے تے نالے اپنے خامند نو یاد کر کے روندی ہے آئے کاش میرا زردہ سائیں زندہ ہوندا اللہ دی قسم جنہ پہنا دے سر تو خامد ٹر گیا وے ایک وقت سی ہر مہینے زیور دے ڈیزائن بدل دی سی ایک وقت سی نواں نواں لباس پاندی سی تے فیصل آباد دے ہوٹلاں تے کھانا کھاندی سی نا غریباں نو صدقہ دین والی سر دا سائیں ٹر جاوے تے بڑیاں بڑیاں نو زباناں لگ جاندیاں نے کوئی جہیز دے تانے دیندا کوئی غریبی دے تانے دیندا اللہ کسے میری بہن دے سر تو خامد والا سایہ نہ اٹھ جاوے نالے اپنے خامد نو یاد رکھ دیے اے ہتھی دفن جنانو کریے تے لتھی آس اونا دی اے بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی اے جڑے ٹر جاندے نے مڑ کے واپس نہیں آندے تے آندی رات پہ گئی آندی میں فیصلہ کر لیا وے ایک پاسے بچے آمدی بھوکے رات دا ویلا تے جسم کم دا کفل دے دربار اندر آئیے آکے آمدی کفل اپنی پیاس بجھا لے میرے بچے آج بھی میرے انتظار دے اندر کھانا پہ مانگ دینے میرے ابیرہ کفل قریب آرے آوے تے اللہ والی روئی جام دیئے کفل اللہ زناکاریاں نو پسند نہیں کردہ کفل جے بھی میری غریبی دا فیدہ نہ اٹھاویں ایک دن مالک یوم الدین عدالت
عدالت الہی دے اندر پیش ہونا میں اوے عدل کرے تے تھڑ تھڑ کمبل تے اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جامن اوے سیاہ چہریاں والے اوے کفل نے سنے اکھا ڈول گئیاں پیسے دیم دا تھے آمدہ ٹور جاؤ اوے لوگوں گال کرم دا مقصد دے وے کدے بھی کسے دی غریبی دا فیدہ نہیں اٹھانا میرا اللہ وقت بدلن تے قادر فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ فرمایا صدا وقت ایک جیسا نہیں جریندا رب نے مال دیتا وے کدے مان نہ کریں اپنے بینک بیلنس تے کدی مان نہ کریں اپنی جائیداداں تے او دے سکدا وے واپس بھی لے جا سکدا وے اے تے تقسیمہ میرے بادشاہ دیاں اے ترجمہ سنیاں دے ترجمہ سنیاں دے نا ساری دنیا کو جیے نا ساری دنیا سونی نا سارے چہرے ہنستے نے نا ہر ایک صورت رونی ویرو پنڈ دکھام دی سر تے چاہ جس ٹونی اس ٹونی پیا بندہ پامیں کچھ کرے جو ہونی سو ہونی کتے غمام تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے اومن کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بوتئی کرما والے نے کتے لسی پیننو مل دی نہیں کئیاں کتے دودی پالے نے کتے سونائی سونا سونائیں کتے کنا بیچنا والے نے کتے اگلے ڈانگ لئی جوڑ دی نہیں کئی دیم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چاڑ دے نے کئی میت نو نہلارے نے کتے سو سیرے گانے پہ بن دے نے کئی قبراں وچ دفنارے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے دے چر گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے فرمایا وجزاہم بما صبروا جنتا وحریرا فرمایا اے ساڈا قانون ہے اسی جنوں چاہیے عزت دئیے میرے بھائی صاحب آگے نا ماشاءاللہ ماشاءاللہ اللہ ہائی صاحب دی زندگی دراد فرمائے علماء نال بڑی محبت بڑا پیار اللہ سے تعالی اللہ دی قسم ہے فیصلہ باب دے اندر
میں 4-5 سال ہے گلفشاں کلونی دے اندر جمعہ پڑھاندا رہا سبحانی مسجد دے اندر جتنے حاجی نے خاص طور تے علماء نال محبت حاجی راشد صاحب حاجی صاحب جتنے بھی اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے علماء نال محبت اللہ والے ہی کر دینے اللہ پیار قبول فرمائے اللہ پاک دا نظام ہے ہر حال اندر رب دی رضا تے راضی رہنا امام سعدی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے اللہ قبر نو کروڑا رحمتاں دے نال نواز دے وے اللہ نور نال منور فرمائے ایک دن نہ سفر کردیاں انج رستے دے اندر نا آندے نے اللہ میں وقت دا امام ہاں بادشاہ میرے پیراں تھلے پان جوگی جتی بھی کوئی نہیں شکوہ کر لیا کئی بندے کر دے نے اے بتی دند کئی بندیاں دے کھا کے ٹوٹ گئے لیکن رب دے شکوے کرن تو بعد اللہ نے دیتا کی ہے جی اے بیماریاں اے لچاریاں اے غریبیاں نہ میرے بھائی قدیس اللہ دا شکوہ نہ کرنا فرمایا ہر حال اندر شکر ادا کر لئن شکرتم لازیدنکم شکر کریا کر اسی تیرے رزق نو ودا دیواں گے امام سعدی تھوڑا جا کے گئے دیکھیا ایک بندہ زمین تے رڑدا پھردا او دے پیر ہی کوئی نہیں اسے ویلے سجدے پہ کے اندر اللہ مینوں معاف کر دے چلن جوگی اگر پان جوگی جوتی نہیں دیتی اللہ چلن جوگے پیر تے عطا فرمائے نے اے فیصل آباد دے اللہ ایڈ ہاسپٹل اندر جا کے کدی ویکھیا کر 9:30 ساڑھے ورگے نوجوان رو کے کہندے نے اللہ ایک دفعہ صحت دے دے میں نماز نہیں چھڈاں گا اللہ روزہ نہیں چھڈاں گا غریباں دا حق نہیں کھاواں گا آج اللہ نے سونیاں جوانیاں دتیاں اللہ پاک نے سونا حسن عطا فرمایا لمبی رات ہے تینوں فجر بھی نصیب نہ ہووے شکوے رب دے کرے کدی رب دے سامنے آتے صحیح بڑی محبت نال اے جڑی میں ایت پڑھی ہے نا اے دی اگلی گل دا ترجمہ سنیاں دے قرآن اللہ دا بڑی محبت نال سنیاں دے درا عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر آمینان دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ سینے ٹھنڈ پا دیو ذرا محبت نال بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نادل فرمایا اللہ دیتا کونسلر صاحب میرے بزرگ بیٹھے نے اللہ انعام دی زندگی دراز فرمائے اٹھ کے ذرا میرے کول آؤ ایتھے تشریف لے آؤ اللہ انعام دا انہاں قبول فرمائے اے سمنا بعد قدس مسجد دے اندر کئی سالہ تو میں ایتھے اونا اے بڑی محبت کر دینے اللہ میرے بزرگاں دی زندگی اندر برکت فرمائے سنیاں دے رب دا قرآن اللہ نے قرآن اندر اس باب دا ذکر فرمایا اگلے جملے سنے آپ دے فرمایا من الثمرات من الخوف والجوع ونقص من الاموال فرمایا میں اللہ کدی رجا کے ازمانا کدی بھوکیاں رکھ کے ازمانا کدی مال دے اندر کاٹا پا کے ازمانا والانفس والثمرات فرمایا کدی میں اپنے پیاریاں دیاں جدائیاں پاکے بھی ازمانا ایدہ ترجمہ صبح پڑھیا جس سمجھ آ جاوے گی فرمایا میں توڑیاں جانا دے بیچوں توڑے پیاریاں نو جدا کر کے ازمایا کرنا ماں یارو ایدی گال ترجمہ کیے فرمایا کدی میں اولاداں دے کے کدی بچیاں نو وفات موت دے کے ازمانا کدی اپنے بندے نو اے دے پیارے تے جان تو پیاریاں نو میں جدا کر کے ازمایا کرنا ماں جنہیں بیٹھے دے کسے نے اپنے باپ دا جناب دا اٹھا کے قبرستان دی زینت بنایا تے کسے نے اپنی ماں جدا چہرہ وے کے غم مک جام دے سر اس ماں دا چہرہ قبر دیاں سلیپاں دے اندر بند کیتا وے کئیاں نے اپنے ویرانوں دفن کیتا وے یارو میں تھے ویکھیا وے جڑے جام تمہیں پیارے ہوندے نے کئیاں
تے جدو موت ہوندی ہے کئی کئی دن بندے صدمے دے اندروں نہیں جے نکل دے اے میرے رحمان دا فیصلہ وے زندگیاں میرے بادشاہ دے ہاتھ دے اندر او چاہوے تے زندگی دے وے او چاہوے تے جوانی اندر ہی دنیا تو لے جاوے اے بیت اللہ شریف اللہ تانو سارے آنو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے اے کدی آکھیا کر اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نو جی کردہ اے بیت اللہ دا غلاف پھڑ کے میں عمرے تے گیا میریاں بڑیاں بہناں رو رو کے کہہ رہیاں سن اللہ اولادہ دین والا تو ہے بادشاہ کئی سال گزر گئے گھر دے اندر ساریاں دولتاں ہوون گھر دے اندر دنیا دا ساز و سامان ہووے اولاد نہ ہووے تے بندہ ڈول جاندا رے اللہ اس مجلس اندر جننے بے اولاد بیٹھے نے بادشاہ تینوں تیری بادشاہی دا واسطائی اللہ تینوں تیرے رب ہوم دا واسطائی اللہ تینوں تیرے جاہو جلال دا واسطائی اللہ تینوں تیری کریم تے رحیم دا واسطائی بادشاہ جننے بے اولاد نے بالکا اولاد والی نعمت نال مالا مال کر دے اور کتے رشتہ دار تانے دین دے رے کتے بڑے بڑے محبت کرن والے تانے دین دے رے اے ویکھو اے دی اولاد نہیں رے میرے آقا دا بیٹا فوت ہویا تے بڑیاں نے آکھیا ویکھو نعوذ باللہ اے دی تے نسل ہی ختم ہو گئی ہے معاذ اللہ اے اولاد دے صدمے ماں باپ نو پریشان کر دین دے رے اللہ جن نے بیٹھے نے عقیدہ رکھے آدھے کہ اولادہ دین والا صرف اللہ تو اللہ تعالیٰ وے اور منو یاد آئے حضرت حاجی صاحب سنے آدھے حضرت یزدانی حضرت عبدالغنی شاہ رحمت اللہ لے او کاموں کی شہر والے ایک جگہ تے جلسے تے گینے تے ایک بندہ سٹیج تے آکے آمدہ شاہ جی دعا کرے آجے اللہ نے 7 بیٹیاں دیتیاں نے اللہ ایک بیٹا دے وے تے سجے بندہ بیٹھ جاندہ آمدہ شاہ جی دعا کرے آجے اللہ نے 7 بیٹے دیتے نے ایک بیٹی دے دے تے سید عبدالغنی شاہ دی اپنی اولاد بھی کوئی نہیں تے اے پنجیے پارے دیاں ایتا پڑیاں تے چھم چھم رو پہ اے سید اللہ جتھے لیٹے نے اللہ قبر نو جنت دا باغ بنا دے وے تے اے قرآن پڑھیا بڑی محبت نال کہندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء وکیما تے ترجمہ آیتام دا سنے آجے تے رو کے فرمان دینے اللہ تو زمین آسمان دا مالک یخلق ما یشاء اللہ جو تو چاہویں تو پیدا کر دینا ہے یہب لمن یشاء اناثا اللہ جے تو چاہویں تے انہوں 7 بیٹیاں عطا کر دینا ہے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ جے تو بیٹے دیم تے آمیں تے انہوں 7 بیٹے عطا کر دینا ہے او یزوجہم ذکرانا واناثا اللہ جے تو بیٹے بیٹیاں ملا کے دیویں تے انہاں نو رلویں بارش پا دینا ہے تے شاہ صاحب دی اپنی اولاد کوئی نہیں دے
دل بھی رو پیا تے اکھیاں چھم چھم برس گئیاں تے روندیاں فرماندے نے وَيَا جَوَالُ مَن يَشَاءُ حَكِيمًا اللہ جے تو نام دین تے آویں تے سید عبدالغنی شانو کچھ بھی نہیں دینا مرضیاں دا مالک تو ہے بادشاہ اے دعاواں او دے کولوں کروا رہے نے جدا نہ کوئی بیٹا تے نہ کوئی بیٹی ہے بیٹے تے بیٹیاں نال نسلاں چل دیاں دے اللہ جتھے سید لیٹے نے اللہ قبر نو جنت دا باغ بنائے آکھو آمین جتنے ساڑی جماعت دے علماء جتھے آرام کر رہے نے قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ جتھے مرد کلندر لیٹے ہے اللہ انہاں دی قبر نو حد نگاہ تک وسیع فرمائے آکھو آمین اے قرآن دی آیت آخری سنو ترجمہ ختم کرا عزیزان من آمیر یا مسلمان میرا رب دے پیغمبر اللہ نے اپنے پیغمبر دے سینے تے قرآن نازل فرمایا آکھیا والانفسی والثمراتی فرمایا میں کدی اولاداں دے کے بھی زمانہ واپس لے جا کے بھی زمانہ یارو میں تے ویکھیا دے جس باپ دا بیٹا فوت ہو جاوے اس باپ ساری زندگی جڑا پریشان نہیں ہویا ہونا اے جڑا باپ دا باپ اپنی اولاد دا صدمہ ویندا تے ایدی کمری ٹوٹ جاندی دے اے ماں باپ اپنی اولاداں دے دکھاں نو برداشت نہیں جے کر دے اے جمعے دا دن میں سمندری جمعہ پڑھانا کئی سالاں تو اکثر جمعے والے دن بزرگ آ کے رو کے کہیں دن حضرت جی میرا بیٹا سعودیہ دے اندر بیمار ہے میرا بیٹا فلاں علاقے دے اندر بیمار ہے قاری صاحب دعا کرے آجے اللہ میرے بیٹے نو شفاواں دے دے وے میرے ابیرا اے ماں باپ دا پیار ہوندہ وے آقا بیٹھے نے تے ایک آن والا میرے نبی دے قریب آیا وے جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی رب دا واسطہ آخری پیغام گجرا مالا تو آئے ہوئے مسافر دا اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لہ جایا دے آقا دے سامنے آیا سونے ابو طلحہ انصاری صحابی رضی اللہ تعالیٰ اللہ دے نبی دی اولاد کوئی نہیں دعا کر دے ہونا جو میرے نبی نے دعا کی تھی اللہ نے انہوں چان جیا بیٹا عطا فرما دیتا وے بڑے خوش نظر آ رہے نے چاند دن گزر گئے نوجوانوں چاند دن گزرے نے تے اے ہوئی بیٹا بیمار ہو جاندہ وے میرے ابیرا میں اپنی اکھاں نال ویکھیا دے بیٹا بیمار ہووے تے باپ ڈاکٹر ہم دے سامنے آ کے رومدہ دے میریاں زمینہ ویکھ دیاں نے ویکھ جاواں ڈاکٹر جی اللہ میرے بیٹے نو شفاواں دے دے وے میرے مربے بینک بیلنس لے لو میرے لال نو کچھ نہ ہووے میرا شہزادہ جے میرا پتر میری جام تو جام دا ٹکرا جے ماں باپ روم دے ہاسپٹلاں دے اندر آج اٹھ کے جوان ہو کے کئی نامے میرے باپ تے بڑھا ہو گیا نو بولن لگیا پتہ نہیں لگدا میری ماں دی کیری گال جے میں اپنی زندگی دا مالک اے ظالمہ جنہ تینوں انگلی پھڑ کے چلنا سکھایا وے جنہ اپنے منہ دے نمالے تیرے منہ دے اندر پائے نے تیرے ماں باپ نو جو پتا او تینوں نہیں پتا ہو سکدا میرے ابیرا ایدہ بیٹا بیمار ہویا وے تے مامی رو رہی ہے باپ بھی صحابی رو رہا وے حضرت ابو طلحہ فرمان دینے سلیم میں کاروبار تے جا رہا ہوں کر دے حالات بھی ٹھیک کوئی نہیں سفر تے نکل گئے نے پینا پائی تے یار بیلی انہوں یاد پیندے جڑا موت دے سفر تے ٹریا ہووے اکھا پھر جام دینے کئی یار بیلی اوکھا ویلا جدوں جند تے بنیا ہووے حضرت ابو طلحہ ٹر گئے تے ماں
مسلے تے بہ کے آمدیے آج ہی بالباس رب الناس واشفی انت شافی لا شفا الا شفاؤں کا شفا اللہ اللہ میرے بیٹے نو شفاواں دے دے بادشاہ میرے تے اجے چاہ بھی پورے نہیں ہوئے ایڈا سونا بیٹا میں تینوں صحیح طرح چمیاں بھی کوئی نہیں میں تے دنا لاڈ بھی نہیں کیتے اور لوگوں جدوں فیصلہ میرے رب دا آ جاندہ دے تقدیران دے چارے نہیں چل دے جدوں تیر بجن تقدیران دے جدوں فیصلہ رب دا آ جاندہ دے کلو نفس ذائقۃ الموت موت نہیں جے بیندی کہ ماں باپ نو اپنی اولاد دی بڑی لوڑے موت کرم دے کار اجار دیندی دے ایتے فیصلہ رب دائے ایتے میرے مالک دیاں مرضیاں نے بیٹا ہتھا دے اندر کدی اکھاں بند ہوندیاں نے تے ماں دا دل اللہ نا میرے پتر نو کو جنا ہووے لا تبدیل لکلمات اللہ جدو رب دا فیصلہ اٹالو ہو جامدہ وے اوتھے پھر تقدیرہ نہیں جے کام آمدیاں اے بچہ ہتھاں دے اندر سلیم دا فوت ہو جامدہ وے اے ماں دا دل ہل گیا کہندیاں نے انا للہ و انا الیہ راجعون یارو مسلمانوں یاد رکھیا جے صدمہ آوے تے کلمہ پڑھیا کر رونا پٹھنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر رونا جائز وین کرنا اسلام اندر جائز نہیں دے ماں نے اٹھایا تے رو رہی ہے کدی زینے لان دیئے کدی چوم دیئے جدو شام دا ویلا حدیث سنیا جے نوجوانوں آقا فرمان دینے ایک بیوی نو پتہ لگ جاوے میرے خامن دے ہندہ ٹائم ہو گیا وے نما لباس پاوے اپنے خامن واسطے تیار ہو جاوے اے ام سلیم نو حدیث یاد آئیے نا اپنے بیٹے نو اندر لٹایا بیٹا مفوت ہویا کپڑا پایا شام پیتے ڈیگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے آج بھی یتیم انتظار کر دینے ساڑا بابا آئے گا تے زنو سردی والا لباس لے کے دیوے گا جنان دے باپ زندہ نے اپنے بچیانوں دستانے لے آکے دین دینے جنان دے باپ زندہ نے کوٹیاں تے بڑیاں بڑیاں جیکٹاں لے کے دین دینے کدی محلے دے اندر کسے یتیم نو نواں لباس سردیاں والا لے کے دیا کر انہوں دستانے لے دیا کر انہوں جیکٹ لے کے دیا کر اللہ مال اندر برکت فرماوے گا بیٹا اندر فوت ہویا تے دشام دا ویلا دروازہ کھڑکے آوے آندیاں نے من دا کلباب کون آیا دروازے تے آکھیا میں تیرا خامد آیا ماں عورتانوں کہیں دیئے میرے خامد نو نام دسے آدے تھکے ٹوٹے آئے نے آرام کرنا میں رات آئے نے محبت دے اندر گزر گئی ہے جدو تحجد دا ویلاوے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی اور رب دے سامنے رونے دی ساکی دے ایک پیاس بجانے نو میاں بیوی کھڑے نے سلام پھیری بیوی کہیں دیئے آن دیئے میرے سر دے تار کوئی امانت دے وے خیانت کرنی چاہی دیئے آکھیا نانا نبی پاک نے منع فرمایا آکھیا جڑا رب نے بیٹا دیتا سینا تُسی ٹور گے تے میرا پتر ہتھاں دے اندر ہی دم توڑ گیا میرا بیٹا فوت ہو گیا وے میں توڑے آرام دا خیال رکھ دی رہی ہوں ساری رات میرا دل روم دارے آوے لیکن ایک پاس نبی پاک دی حدیث ایک پاس میں صبر کر دی رہی ہوں باپ گیا جا کے اپنے بیٹے نو سینے لایا نالے چوم
دا تے چھم چھم روئی جاندا وے جدوں نبی علیہ السلام اذان ہوئی آقا دے کول آئے نے تے آ کے میرے مصطفیٰ نو ساریاں گلاں سنائیاں آقا دیاں اکھاں برس گئیاں نے امام تازہ ہویا ہن بولیا جے انج میرے نبی نے ہتھاں نو اٹھایا اللہ میری صحابیہ نے صبر کیتا وے میری حدیث تے عمل کیتا وے اے مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ سونیا میری حدیث تے عمل کیتا اور صبر دا دامن نہیں چھڑیا اللہ انام دی پچھلی رات دے اندر برکت فرما دے اور نوجوانوں صبر دا سلا اللہ نے 8 بیٹے عطا فرمائے نے ابو طلحہ نو ام سلیم دے صبر دی وجہ تو 8 بیٹے عطا فرمائے نے اللہ نے 8 دے 8 قرآن دے قاری تے حافظ بنا دیتے نے 8 بیٹے عطا فرمائے نے اسے واسطے میں جاندہ جاندہ محبت دا اظہار کرنا چاہنا اے صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھاندہ ہے دارو اے صبر بنا یارو وچ مصیبت تے کوئی نہیں بندا ہے بارو تے دکھیے دی گل یارو دکھیائی جانے تے سخیے نو کی خبراں تے پیارے جنام دے یارو موت نے مارے تے تک تک روم دے قبراں تے باپ مرے اے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی اے ماما باج اے محمد بخشاؤ تے کون کرے رکھوالی تے نیچام دی اشنائی کولوں تے فیض کسے نہ پایا کی کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا تے لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب دے تے ملنی 4 دنان دے لے او یار حوالے رب دے تے ملنی 4 دنان دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے حضرات صدا حالات اور وقت ایک جیسا نہیں رہندا اللہ فرماندے نے میں اپنے بندے نو خوبصورت بنا کے اے 2 چیزاں دے نال جوڑے غم دے ویلے اللہ دی رضا تے راضی رہنا خوشی دے ویلے رب دا شکریہ ادا کر
کرنا اللہ کوئی منصب دے وے کوئی عہدہ دے وے کامیاب کر دے وے زندگی دے اندر کدے اے نہیں کہنا ساڈا کمال ہے کہنا اے تے تعریفاں میرے رب دیاں اے تے بادشاہیاں پروردگار دیاں اے تے میرے مالک دا فضل ہے اے تے میرے بادشاہ دا فضل ہے اللہ انبیاء بنائے اے میں نے بنا دے وے اے بڑیاں بڑیاں دکاناں دا مالک بنا دے وے رب دا شکر ادا کرنا تے جیڑا بندہ شکر کر لیندا اللہ انہوں نعمتاں دے نال نواز دیندا تے زندگی اندر غماں دی لین لگ جاوے سارے دروازے تیرے بند ہو جاون ہر طرف رشتے دار چھوڑ دیون اے بڑے بڑے محبت کرنے والے ساتھ چھڑ دیون یاد رکھیا جے غم بندیاں تے آیا کر دینے ازمائشاں بندیاں تے آیا کر دیاں نے آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہووے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا اللہ نے پھڑیا ہووے اے کھنجر لاکھ وجن پاویں 10 وجن نہیں مردا جے ربو نہ مریا ہووے اے ساری دنیا تیری مخالف ہووے بڑیاں بڑیاں پہاڑاں تے ازمائشاں دے پہاڑ تیرے تے ٹک جاون اللہ دی رضا تے راضی رہنا کدی رب رحمان دا شکوہ نہ کریا جے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے جیڑا بندہ آج تینوں اپنی مجلس اندر نہیں بیٹھامدہ غریب سمجھ کے تینوں شادیاں تے نہیں بلامدہ تینوں اپنے نال نہیں ٹرامدہ ایک وقت آئے گا میرے رحمان دا فیصلہ ہے انما العسر یسرا انما العسر یسرا تنگیاں تو بعد آسانیاں نے اور لوگ تیرا ٹائم لین واسطے لینا دے اندر کھڑے ہونگے اور لوگوں ایک وقت آئے گا میں کئی نامہ ساری دنیا دیاں کتاباں غلط ہو سکدیاں نے زبانہ غلط ہو سکدیاں نے نہ قرآن غلط ہو سکدا نہ مصطفیٰ دا فرمان غلط ہو سکدا اے میرے رب دا فیصلہ تنگیاں تو بعد آسانیاں آ کے ہی رہندیاں نے ایک وقت آئے گا اللہ سارے ہم دے چہرے تینوں دکھا دے گا اے برا وقت ہوندا اے رشتہ دار ہم دی پہچان ہوندی دے کون نال کھڑا ہوندا کیڑا نال محبت کردا کیڑا رات جاگن والا کیڑا جڑا پناواں دین والا ایتھے رشتہ دار ہم دی جدو پہچان ہو جاندی ہے پھر بندے نو اللہ عزت عطا کر دینے اے سارے اڈیاں چک چک تینوں ویکھن گے اور کہن گے اے ساڈا رشتہ دار جے اے جڑا پروٹوکول نال جا رہا ہے اے ساڈا بڑا قریبی رشتہ دار جے رب عزت دے وے تے بڑے بڑیاں رشتہ داریاں نکل اوندیاں نے میرا رحمان فیصلہ کرنے والا میرا رحیم نے جتھے کسے نو رکھے اللہ نے سونا رکھے انہوں پتہ میں کدوں عزت دینی ہے انہوں پتہ میں کدوں مال دینا ہے اے بھی چھوٹی چھوٹی گل تو پریشان نہیں ہونا رب دی رضا تے راضی رہ کے 5 نمازاں دا میرے نوجوانوں اہتمام کرو اور نفلی روزیاں دا اے جڑی عبادت فرضی ہے اے دے تو ہٹ کے بندہ جڑی عبادت کردا میں اللہ پاک دی قسم اٹھا کے کہنا جڑا بندہ تہجد دا اشراق دا اہتمام کردا اور نفلی روزیاں دا اہتمام کردا اللہ پاک اس بندے نو زندگی اندر دولت بھی دیندا جے عزت بھی بڑی عطا فرما دیندا جے اے محبت یہ رب پاک دی ساڈے ورگے اٹا چک دے پھر دے نے اللہ پاک دی کسے تے رحمت ہوندی دے بادشاہ بڑیاں بڑیاں عزتاں دے تاج پہنا دیندا جے کدی رب دے توکل کر کے ویکھ تیرا بھروسہ ایمان یقین جدو رب تے پختہ ہوئے گا تو سمندر تے بھی چلے گا سمندر نہیں ڈوبے گا جدو تیرا ایمان پکا ہوئے گا اے بردہ مر جاویں تیرا ایمان نہ جاوے اللہ تینوں اوتھو رزق دے گا تیرا رزق زمین دیاں 7
ٹائماں دے اندر بھی ہوئے گا تیرے تحمل دی وجہ تو تیرے صبر دی وجہ تو اللہ تینوں عزتاں نال مالا مال فرما دیون گے۔ اللہ کے دعا ہے اللہ جو سنیا سنایا میرے سمے سنو سارے نو اللہ عمل دی توفیق عطا فرما دے وے۔ اور میرے بھائی ابو بکر صدیق محمدی صاحب او نام دا بیٹا بیمار ہے، دعا فرماؤ اللہ صحت علی لمبی زندگی عطا فرمائے۔ ایس مجلس اندر جن بیمار بیٹھے نے میرے بادشاہ شفا عطا فرما، اللہ زندہ رکھیں اسلام تے ساڈا خاتمہ اللہ امام تے فرمائے، فقیران نہ آئے صدا کر چلے، بھائیو خوش رہنا ہم مسافر ہیں، دعا کر چلے، اللہ تواڈی میری حاضری قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔